मीडिया सर्वस चैनल यूट्यूब ते चलदा यज़दानी शहीद मीडिया सर्वस चैनल यूट्यूब ते चलदा यज़दानी शहीद मीडिया सर्वस
الشياطين وأعوذ بك رب أن يحضرون. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. إما يبلغن الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما. اور تیرے رب نے یہ فیصلہ کر دیتا ہے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ. اور اے محمد صلی اللہ علیہ وسلم تواڈے رب نے حکم دے دیتا اللہ تعبدوا الا ایاہ، ایک نہ عبادت کیتی جائے مگر صرف اللہ دی ہی. وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اور اپنے ماں باپ نال اس نے سلوک کرنا. اما یبلغن عندک الکبر احدہما، اگر پہنچان تواڈے ہوندیاں بڑھاپے نوں دونیں، او کلاہما یا ایک انہاں دے وچوں، فلا تقل لهما اف ولا تنهرهما، بڑھاپے نو پہنچ جائے ایک اونا دا یا دونوں ہی تیرے سامنے پس نہ کہہ اونا دوانو اف تک بھی. وَلَا تَنْهَرْهُمَا، تے اونا نو چھڑکنا بھی نہیں. وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا، اور گل کر اونا نال بڑے ادب و احترام نال. واجب الاحترام سامعین حضرات، اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد
بے شمار لا تعداد درود و سلام آقائے دو جہاں پیغمبر زمان سرور کون و مکان جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام عظیم الشان نو میں اس وقت با ترجمہ اپنی گناہگار زبان دے نال تشاتے پیش خدمت کیتا ہے۔ اے مقام عظیم الشان اللہ مالک العلام ذوالجلال والاکرام بھی عظیم الشان اور بابرکت کتاب دا 15واں سپارہ سپارے دا رکوع تیسرا سورت کا نام سورہ بنی اسرائیل سورت دا رکوع بھی تیسرا اللہ عظیم و برتر سیدنا جناب آدم علیہ السلام تو نسل انسانی نو شروع کیتا ہے۔ اس انسان کا آغاز فرمایا کچھ چیزاں انسان دی زندگی اندر بڑی اہمیت دیاں حامل ہویا کردیاں میں انسان دی زندگی دے اندر سب تو اہم مسئلہ جڑا وہ ہے رب ذوالجلال دی توحید دا اور آمنہ دے لال علیہ السلام دی رسالت دا۔ باقی ساریاں چیزاں انہاں دے تحت ہی نے کہ انسان اپنی زندگی کنج بسر کرتا ہے اور کس انداز نال کتاب و سنت کی تابع داری کرتا ہے۔ آمنہ بلال صلی اللہ علیہ وسلم آپ دے فرمان وچوں بھی اور اللہ دے قرآن وچوں بھی یہ دونوں ہی چیزاں بڑیاں کھل کے سامنے آ جاندیاں نے۔ جیڑا مسئلہ آج میں بیان کرنا چاہنا
اور جس مضمون نو میں تو سادے گوش گزار کرنا چاہنا اور بھی انسان دی زندگی نہ بڑا گہرا تعلق رکھتے اور انسان دی زندگی نہ بڑا گہرا ادا رابطہ حقوق الوالدین کہ اولاد کے ذمے ماں باپ کے متعلق اور کیڑیاں چیزاں میں یا کیڑا طریقہ ہے کہ انسان اپنے ماں باپ کے نال کس انداز نہ پیش آئے کیڑا طریقہ اختیار کرے انج سمجھو اس طرح بچہ چھوٹا ہوئے نا او دے ماں باپ او دے والدین او دی اچھی تربیت دی کوشش کرتے ہیں چنگی مندی بات انہوں سمجھاندے نے اور سیدھے پٹھے رستے دی انہوں خبر دیندے نے اسی طرح انسان دی تربیت دی ابتدا جڑی ہے اور رب ذوالجلال دا قرآن کرتا ہے قرآن مختلف انداز دے اندر چونکہ قرآن اتنی جامع کتاب ہے اتنی اعلیٰ کتاب ہے کہ انسان نو زندگی دے ہر موڑ تے اگر رہنمائی والا رستہ دس دے تے قرآن ہی دس دے یہ ساریا چیزاں بیان کردیا نا اللہ نے ماں باپ کے حقوق نو بیان فرمایا کہ اولاد نو چاہیے کہ اپنے ماں باپ نہ اچھا سلوک کرے اور اے جس مقام تے اعلان کیتا جس مقام تے اے دا آغاز فرمایا اور جتھے ماں باپ دا حق بیان کیتا نا اوتھے نال ہی ایک بڑا اہم مضمون بیان کیتا ہے وہ کی ہے کہ سب تو پہلے انسان دا حق یہ بنتا ہے کہ جس اللہ نے انہوں بنایا تابعداری وہ دی کرے عبادت وہ دی کرے اور نمبر دو پھر جس ماں باپ نے انہوں جنے پھر انہوں دی تابعداری کرے قرآن سن لو اللہ فرماندے میں اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا اے میرے محبوب پیغمبر کہہ دیو تواڈے اللہ نے اس بات کا فیصلہ کر لیا سونے تواڈے رب نے اس بات کا حکم دے دیتا اللہ تعبدوا الا ایشاء اللہ تو علاوہ
کسی دی عبادت کرنی نہیں، اللہ تو علاوہ کسی دے سامنے سر چکانا نہیں، اللہ تو علاوہ کسی دے سامنے اپنی پیشانی نو رکھنا نہیں، اللہ تو علاوہ کسی دیا نظراں نیازاں نہیں رکھنیاں، اللہ تو علاوہ کسی دے سامنے اپنا سر سجدے وچ نہیں رکھنا، اللہ تعبدو الا ہی سجدہ کرنا ہے تے او دیاں ہی عبادت کرنیاں میں۔ اور میرے تے تہاڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ السلام نے اس بات کی وضاحت فرما دی تھی۔ آپ فرما دے اور دنیا جہان دے لوگوں، اے جیڑا اللہ نے اپنی توحید دا، اپنی الوہیت دا، اپنی ربوبیت دا اعلان کیتا ہے نا، اسے ترتیب نو میرے مصطفیٰ سامنے رکھ دیا ہویا نا، اسلام دے 5 رکن بیان کیتے نے۔ کنے رکن نے؟ اسلام دے 5 رکن نے۔ کیڑے کیڑے؟ حدیث پاک دی زبانوں سن لو، آپ فرماندے میں بنی الاسلام علی 5، بنی الاسلام علی 5، شہادت اللہ الہ الا اللہ وان محمدا عبدہ ورسولہ واقام الصلاۃ وایتاء الزکاۃ والحج وصوم رمضان۔ ترجمہ سن لو، ترجمہ سن لو، بنی الاسلام علی 5، اور میری امت دے لوگوں اسلام دی بنیاد 5 چیزاں تے رکھ دیتی گئی ہے۔ سونیا کیڑیاں کیڑیاں؟ آپ فرماندے نے شہادت اللہ الہ الا اللہ، اس بات کی گواہی دینا کہ اللہ تو علاوہ کوئی عبادت دے لائق نہیں، شہادت اللہ الہ الا اللہ، اس گل دی گواہی دینا کہ اللہ تو علاوہ کوئی عبادت کروان تے لائق نہیں۔ تے ادھر قرآن نے کی کہا؟ فرمایا اللہ تعبدوا الا ایشاء، عبادت کرنی ہے تے صرف اللہ دی ہی کرنی ہے۔ ادھر میرے آقا فرماندے نے شہادت اللہ الہ الا اللہ، اس گل دی گواہی دینا کہ اللہ تو علاوہ کوئی عبادت لائق نہیں، وَأَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ۔ اس گل دی بھی گواہی دے میں کہ میرے پیغمبر علیہ السلام اللہ دے سچے رسول نے۔ ایک بنیاد تے نمبر 2، آپ فرمان جدو مسلمان ہو جاندہ ہے نا تے ہن پہلی شرط اے وَإِقَامِ الصَّلَاةِ، شہادتین دا انہیں اقرار کر لیا، اللہ دا ایک ہون دا، نبی دی رسالت دا اعلان کر لیا سو، تے ہونے نے کی کرنا ہوا اقام الصلاۃ، ہونے نو چاہیے کہ نماز ادا کرے، ہوا ایتاء الزکات، تاکہ اے دا مال نصاب نو پہنچ دے تے اینو چاہیے زکات بھی ادا کرے، والحج جے طاقت ہے ہوئے تے ساری زندگی وچ ایک وارا بیت اللہ دا حج بھی کرے، تے نمبر 5 وصوم رمضان،
شک ایوے کہ رمضان مبارک دے 1 سال دے بعد 1 مہینے دے اے روزے بھی رکھے، اے میرے آقا نے بنیادی شرطاں جیڑیاں اسلام دیا میں او بیان فرما دیتیاں میں۔ تے ہن ذرا غور کردا جانا، اللہ ذوالجلال والی کرام نے بھی اسی گل دی وضاحت فرمائی، اے میرے محبوبہ تیرے رب نے فیصلہ کر دیتا ہے، میرے محبوب جی میں اس بات کا حکم دے چکا ہوں، اللہ تعبدوا الا ایشاء، اللہ تو علاوہ کسے نو سجدہ نہیں کرنا، اللہ تو علاوہ کسے دے سامنے سر نہیں چکانا، اللہ تو علاوہ کسے کولو اولاد نہیں منگنی، اللہ تو علاوہ کسے کولو مشکلاں آسان نہیں ہوندیاں، اللہ تو علاوہ کوئی فریاد رس نہیں، اللہ تو علاوہ کوئی حاجت روا نہیں، اللہ تو علاوہ کوئی مشکل کشا نہیں، اللہ تو علاوہ کوئی بگڑی بنان والا نہیں۔ سونیا یہ گل بھی انہوں سمجھا دیو، تے ہن جدوں توحید دا مسئلہ حل ہو گیا تے نال ہی کہہ دیتا ہوا بالوالدین احسان۔ دوسرے نمبر تے ویکھو نا ماں باپ نو رب نے کنا مقام دیتا، کنی اہمیت دیتی ہے کہ جتھے اپنی توحید دا اعلان کیتا نال ہی ماں باپ دی تابعداری دا حکم بھی دے دیتا ہے۔ اللہ فرماتے نے وَبِالْوَالِدَيْنِ احسان، اپنے ماں باپ نال چنگا سلوک کرے آجے، اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما۔ جدو ماں باپ بڑھیپے نو پہنچا انہاں دی زندگی دے سال گزر میں آخر تک پہنچ چکے میں، بڑھاپے وال قدم اٹھا چکے میں، تے انہاں ماپیاں نال ترشی نال پیش نہیں آنا، انہاں نال پیار نال پیش آنا، انہاں نال محبت دے نال پیش آنا، انہاں ماپیاں نو گالیاں نہیں کڈنیاں، انہاں ماپیاں نو نہیں اے مائی تے بڈھا ہن تے زندگی مایوس ہو گیا میں تے ہن نہ تے فیکٹری جا سکدا ہے، نہ کسے کارخانے جا سکدا ہے، نہ اے گلیچہ بن سکدا ہے، نہ کسے پاورا تے کام کر سکدا ہے، اے کوئی کمائی نہیں کر کے لے آوندا تے ویلے ہی بیٹھ کے کھان دے میں تے انہاں نو کوئی کام کرنا چاہیے تے ویلے ہی بیٹھ کے کھانا نے تے کوئی ہور گھر لب لے۔ اللہ ذوالجلال دی قسم ہے اور جے ویلے بھی بیٹھ کے کھان دے میں تے تیرے واسطے اللہ دی رحمت دا سبب بن جاندے نے۔ انہاں نو برا نہ آکھیا کر، جھڑکیا نہ کر، انہاں ماپیاں دیاں تابعداریاں کر کے اپنے رب نو راضی کر لیا کر۔ لیکن ایک گل ہور بھی نوٹ کر لو، جے اے ہوئی ماپے اے ہوئی والدین جے تینو اللہ دی نافرمانی دا آرڈر دین تے پھر انہاں دی گل مننی، پھر نہیں مننی، ادو تک مننی ہے جدو تک تانوں اللہ رسول دی نافرمانی دا آرڈر نہ جاری کر، جنی دیر تک تانوں اللہ دے حکم دی نافرمانی تے ناقصان ویکھ لینا میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے ایک صحابی نا میرے آقا دے کول آئے، رنگ ایویں اڈیا چہرہ زرد ہویا، پریشانی دے
آثار نظر آ رہے ہیں میرے آقا دے کول سونیا نبیا میں تے اج گھر گیا وا تے گھر جا کے میں اپنی ماں نو بڑے عجیب حالت وچ ویکھیا اے سونیا میں جدوں گھر گیا وا گرمی دی دوپہر لگی ہے تے میری ماں جیڑی ہے اپنے سر تو دوپٹہ لایا ہوا اپنے سر دے وال کھولے میں تے باہر دھوپے سونیا بیٹھی ہے تے میں جا کے اپنی ماں نو آکھیا نی میری اماں اٹھ پو دھوپے تے چھاویں ہو جا کیوں اپنی جان خراب کرنی ہے بھائی تے ماں نے پتا کی جواب دیتا آندی ہے سعد مینوں پتا لگا تو محمد دا کلمہ پڑھ لیا صلی اللہ علیہ وسلم سعد مینوں پتا لگا تو دا کلمہ پڑھ لیا ہاں ہاں ماں واقعی پڑھ لیا سعد پھر گل سن لے اونی دیر تک میں تپے اٹھ کے چھاویں نہیں ہونا جب تک محمد دا کلمہ نہیں چھڈے گا تے جناب سعد رضی اللہ تعالی عنہ پریشان ہو جاندے نے سونیا میں تے ہن ازمائش وچ پی گیا ہاں ایک پاسے اللہ دا حکم ہے اپنے ماں باپ نال احسان کرنا اپنے ماں باپ دیاں تابعداریاں کرنیاں نے تے سونیا ایک پاسے حکم ہے اللہ تے او دے رسول دے ہر حکم تے لبیک کہنا سونیا ایک پاسے ماں ہے ایک پاسے محمد نے صلی اللہ علیہ وسلم تے سونیا ہن میں کی کراں تے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے خاموش میں اللہ ذوالجلال نے وحی نازل کر دیتی ہے فرمایا سونیا انہاں دنیا والیاں نو کہہ دیو جب تک ماں باپ تانوں اللہ رسول دی تابعداری دا حکم دیندے رہن اونی دیر تے انہاں دی گل مندیا رہنا انہاں دیاں تابعداریاں کردیا رہنا تے جے ماں باپ تانوں اللہ رسول دی نافرمانی دا حکم دیندے نے تے پھر انہاں دی گل نہیں جے مننی خدا دی قسم سعد واپس گیا اپنی اما جی نو جا کے آندے میں اے اما جان اٹھو نا دھوپے اٹھ کے چھاویں ہو جاؤ گرمی دی شدت ہے تے مان دیے وے سعد میں دھوپے بیٹھے مر جاواں گی لوکی تینو تانے دین گے نک وٹن گے لوکی آکھن گے ویکھو سعد نے اپنی ماں نو دھوپے بٹھا کے ہی مار دیتا تے سعد گل میری سن لے کلمہ اودا چھڈ دے تے میں تیری گل من لواں گی تے سعد فرماندے نے اما بڑی اچھی ذات نال مقابلہ لا بیٹھی ہے اے دے وچ کی شک ہے ایک پاسے ماں ہے تے ایک پاسے محمد چینل یوٹیوب تے چلدا اے صلی اللہ علیہ وسلم اما ہن فیصلہ میں کرنا ہے تے کی فیصلہ کرنا فرماندے نے اما ایدے میں تو کوئی شک نہیں تو ہی بڑی اچھی شان والی ہے اما تیرا مقام بھی بڑا ہے تیری شان بھی بڑی ہے اما تیری عظمت بھی بڑی ہے پر جیڑی ذات نال تو مقابلہ لا لیا اما لاکھ ماواں بھی میرے اکھاں دے سامنے تڑپ دیا مر جان تے محمد دا کلمہ پھر بھی نہ چھڈا صلی اللہ علیہ وسلم شاعر نے نہ گل بڑی عجیب آکی فرماندے نے سعد رضی اللہ تعالیٰ عنہ نا مخاطب کر کے اپنی اما جان نو آندے میں سعد کیا سن مانی میری سعد کیا سن مانی میری جے تو سواری مر جاوے سعد کیا سن مانی میری جے تو سواری مر جاوے تے سواری پھر زندہ ہووے مینوں کلمہ پڑھ دے ہی پاوے
اے میری اما جان میں تے آمنہ دے لال دا کلمہ پڑھ لیا تے کیویں چھڑ سکنا وا اے تے ہن سوال ہی پیدا نہیں ہوندا میرے بھائیو پتہ اے لگا ماں باپ دی گل مننی ہے جب تک اللہ رسول دی نافرمانی دا حکم جاری نہیں کر دے تے اونج ماں باپ بھاویں کافر بھی کیوں نہ ہووے بھاویں مشرک بھی ہووے پھر بھی ماں باپ دی توہین کرنی انہاں دا پھر بھی ادب کرنا ہے انہاں دا لحاظ کرنا ہے انہاں دا احترام کرنا ہے پتا دے کتھے لکھے ہے آ ویکھ لو رب ذوالجلال دا ایک پیارا نبی ہے باپ مشرک ہے تے بیٹا اللہ ذوالجلال دا نبی ہے اپنے باپ نہ گفتگو کردا تے سارے ادب و احترام دے رہے میں انہاں نو ملحوظ خاطر رکھدا پیا اپنے ابا جی دے سامنے بیٹھے نے باپ کافر مشرک تے پھر بھی باپ دی بے ادبی نبی کردا ہی نہیں ابا جی دے سامنے بیٹھے نے تے باپ نہ گفتگو کرتے میں جیڑی اللہ ذوالجلال دے قرآن نے نقل فرمائی اللہ فرماندے میں وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ کہو سبحان اللہ وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا إِذْ قَالَ لِأَبِيهِ يَا أَبَتِ اور باپ نو بلان دا طریقہ نبی کو سکھ لو یا ابت لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا یا ابت انی قد جانی من العلم ما لم یاتک فتبعنی اهدک صراطا سویا یا ابت لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن عصیا یا ابت انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا ترجمہ کیے ترجمہ سن لو نا اپنے باپ دے سامنے بیٹھے میں تے فرماندے نے یا آبات اے میرے ابا جان لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا اے میرے ابا جی کیوں اینا دی عبادت کرتے ہو جیڑے سندے بھی نہیں تے ویندے بھی نہیں جیڑے توانو کسے قسم دا نفع نقصان بھی نہیں جے پہنچا سکتے یا آبات انی قد جانی من العلم ما لم یاتک فتبعنی اهدک صراطا سویا اے میرے ابا جی جیڑا علم میرے کو آیا تواڈے کول نہیں ابا جی جے جنت وچ جانا چاہندے ہو تے میرے تابع دار بن جاؤ یا ابتی لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن عصیا
اے میرے ابا جی مینوں ڈر لگدا ہے کتے تواڈے تے اللہ دا عذاب نازل نہ ہو جائے، کتے ابا جی تسی شیطان دے دوستاں چوں نہ بن جا۔ ابا جی ابا جی ابا جی، او ویکھو نا کتنا پیارا طریقہ ہے، باپ ہے مشرک پر بیٹا پھر بھی نا ابا جی ابا جی ابا جی کردا پیا تے ادھر نہ ہن باپ دی واری آئی نا تے باپ کی آندا آندا اراغب انت ان الہتی شاہ ابراہیم لئن لم تنتهِ لأرجمنك واہجرنی ملیعا۔ آندا ابراہیم گل سن لے میری، اے نہ میرے بزرگاں میرے خداواں نو مندا آنا نہ آخ میں سنسار کر دیاں گا یا انہاں نو برا کہنا چھڑ دے تے یا پھر میرا گھر چھڑ دے، میرے گھروں نکل جا۔ تے نبی پتہ کی آکھیا؟ اے نہیں آکھیا لے اجے گھر نہیں پھر ساڈے ورگا ہوندا تے پھر آوندا نا بڑھیا تو ہوں گھر کا ٹھیکےدار لگنا، جا کو نواں گھر لب جا کے ساڈے ورگا ہوندا تے آندا جا باوا کو نویں تھان لب جا کے۔ ہن اسی جوان اسی بچیاں والے دولت ساڈے کولے کاروبار ساڈے ہاتھ وچ، جا ہور کو تھان لب جا، سانو گھروں کڈن دے، جا تو گھروں نکل جا۔ پر اللہ ذل جلال دی قسم اے تے نبی ہے نا، باپ آندا ابراہیم یا میری مخالفت چھڑ دے تے یا میرے گھروں نکل جا۔ تے بیٹا پتہ کی آندا؟ آندا ابا جی تہاڈا گھر تہانوں مبارک ہوئے، ابا جی میں گھر چھڈنا تے منظور کر سکنا۔ تے جاندے جاندے پتہ کی آندے نے؟ آندے نے قال سلام علیکم، ابا جی تواڈے تے سلامتی ہوئے، ساستغفر لک ربی انہ کان بی حفیظ۔ اے میرے ابا جی پاویں مینوں تساں گھروں کڈ دتا، ابا جی پاویں میں گھروں نکل کے جا رہا، ابا جی میں تہاڈی بے عزتی نہیں کراں گا، میں تہاڈی بے ادبی نہیں کراں گا، ابا جی تہاڈی توہین نہیں کراں گا، ابا جی تہاڈے تے سلامتی ہوے تے میں رب کول تہاڈے واسطے ہدایت دی دعا کردا رہاں۔ گھر چھڑ دیتا وطن چھڑ دیتا پر اپنے باپ دی بے عزتی نہیں کیتی، باپ دی بے ادبی نہیں کیتی، اودا احترام ملحوظ رکھیا، پاویں مشرک تے پاویں کافر۔ میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول اما جی اسماء رضی اللہ تعالی عنہا تشریف لے آندیاں نے تے آگے آندیاں نے سونیا میں میرا دروازہ آ کے میری ماں نے کھڑکایا، میرا دروازہ آ کے میری ماں نے کھٹکھٹایا تے سونیا میری ماں مسلمان نہیں کافر ہے مشرک ہے، تے سونیا مینوں دسو ہاں میں اپنی ماں نال کی سلوک کراں، میں اپنی ماں نال کی سلوک کراں، میں او دی عزت کراں، میں او دا احترام کراں، او سونیا میں اونوں اپنے گھر بٹھاواں کہ نہ بٹھاواں، سونیا میں او دیاں خدمتاں کراں کہ نہ کراں۔ تے میرے آقا علیہ السلام فرماندے نے نی اسماء جا اونوں اندر بٹھا او دی خدمت کر بھاویں مشرکہ پر ہے تے تیری ماں ہے۔ اور نبی تے مشرک ماں باپ دا احترام دسیا، خدا دی قسم اٹھا کے کہنا وا کدی
حدیث دیا کتاباں تے نظر مار، کدی تاریخ دیا ورگردانیاں کرنا۔ میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے آقا دے کول ایک مائی آئی، وڈیری جی عمر دی بی بی ہے، سر دے وال چٹے ہو گیا میں، لاٹھی ہاتھ وچ پھڑ کے ٹیک دیے، لاٹھی ہاتھ وچ پھڑی ہے، میرے آقا دی خدمت اندر حاضر ہو جاندی ہے کہ جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام میرے آقا اٹھ کے اینو مل دے نے، اے مائی دے بین تو پہلا میرے آقا علیہ الصلوۃ والسلام اپنے موڈیاں تو چادر اتار دے نے، انج کر کے او دے قدمے چ وچھا دیندے نے تے اس بڈھی جی مائی نو اتے بٹھا دیندے نے۔ صحابہ عرضہ کردے نے سونے نبیا، اے پھٹیا پرانیا کپڑیاں والی اے وڈیری جمائی پتہ نہیں کتھوں آئی ہے، کون ہے؟ تے سونیا تسی مزمل مدثر والی چادر اس مائی دے پیراں تھلے وچھا دتی ہے۔ تے میرے آقا دیاں اکھاں چوں اتھرو آئے، فرمایا میرے او صحابیو تانوں نہیں پتہ ہے مینوں دودھ پلان والی حلیمہ ہے۔ صحابیوں تانوں نہیں پتا اے تے مینوں دودھ پلان والی میری ماں حلیمہ ہے رضی اللہ تعالی عنہا۔ میرے بھائیو میرے برادر آہ ذرا غور کردا جا، اللہ دے قرآن نے کنج کر کے اعلان ماں باپ دی گل ہے نا تے بار بار اللہ دا قرآن آندا ہے۔ اللہ فرماندے نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم سونیا انہاں نوں دس دیو وَبَشَّرْنَا میرا پہلے ہی فوت ہو گیا سی تے میری ماں نے دھکے کھا کے لوکاں دے گھر مزدوریاں کر کے میری ماں نے دکھ سہ کے تکلیفاں برداشت کر کے لوکاں دے گھراں وچ برتن صاف کر کے لوکاں دے کپڑے دھو کے میری ماں نے میریاں خدمتاں کیتیاں، مینوں جوان کیتا تے میں جوانی تک پہنچیا نا تے بھیڑ ساتھیاں دی صحبت وچ بیٹھ گیا۔ میں رات دے ویلے سینما ویکھ کے گھر آیا تے گھر آ کے ماں کو روٹی منگی، ماں نے جھڑکیا، ماں نے ڈانٹیا، وے کملیا رات ویلے پھرنا اللہ دیاں نافرمانیاں کردا پھرنا۔ آندا سرکار مینوں غصہ آ گیا تے میں اٹھ کے ماں دے سر وچ چھتر مارن لگ پیا۔ ماں دا دل دکھ گیا، ماں دے دکھی دل وچوں ہاں نکلی، چیخ نکلی تے آندی ہے اللہ مینوں ایس دن واسطے جوان کیتا سی، اللہ میں لوکاں در محنتاں کر کے، اللہ میں لوکاں دیا مزدوریاں کر کے، اللہ میں لوکاں دے بھانڈے ماج کے اس پتر نو جوان کیتا تے اللہ تے ہجے دینا سی تے بہتر سی نہ ہی عطا کر دو۔ ماں دے دکھی دل وچوں چیخ نکلی اور رب دے عرش نال جا ٹکرائی۔ آندا میری ماں ایسے غم نال فوت ہو گئی، ایسے صدمے نال ہی فوت ہو گئی۔ آندا میں ایک رات ستا سا میرے پیر وچ ایویں ٹیس جئی وجی جی میں کچھ چیز ڈنگ مار دیے، صبح اٹھیا تے لت سج گئی، صبح اٹھیا لت سج گئی، پیر سج گیا، ہسپتال لے گیا، انہاں پیر کٹ دیتا، مینوں پھر بھی آرام نہ آیا۔ سرکار اے ویکھ لو اے میرا پیر جیڑا کٹیا سالاں دے سال ہو گیا میں اج مینوں اے دے تو آرام نہیں آیا، جسم سک سک کے تیلیاں ورگا بن گیا تے مینوں یقین ہے یہ سارا جڑا میرے تے عذاب ہے اج مینوں کو روٹی دین واسطے بھی تیار نہیں، جڑے میرے بچے نے وہ مینوں
ابو کہنے واسطے بھی تیار نہیں، میرے اگے روٹی رکھن واسطے بھی تیار نہیں، کہ سرکار مینوں تے انج لگدا جی میں اے میری بیماری نہیں، میری ماں دی بد دعا لے کے مینوں پہ گئی۔ نوجوانوں انہاں ماپیاں دیا بد دعاواں تو بچیا کرو، انہاں بڈھیاں زباناں کولوں دعاواں لیا کرو، انہاں نوں ستایا نہ کرو، انہاں دے سامنے اچھی نہ بولیا کرو، انہاں دی قدر پوچھنی آ تے انہاں نوں پوچھ جنہاں دے ماپے دنیا تو گئے نے۔ ماپیاں دی قدر پوچھنی آ تے انہاں کولوں پوچھ جنہاں دے ماپے جدائیاں دے گئے، تو تے نہیں نہ قدر کردا تے آوے کئیاں دے ماپے چھڈ گیا تے او قسمتاں نوں روندے نے، اللہ دے ماپے ہوندے تے خدمتاں کر لیندے۔ مینوں یاد آیا حضرت یوسف علیہ السلام پراواں نے رل کے تے خوہ وچ سٹ دتا ہے۔ مفسرین لکھتے ہیں حضرت یوسف کی والدہ جہی ہے نا یہ پہلے ہی فوت ہو گئی ہے تے بھراواں نے حسد کی وجہ تو یوسف نو خوہ وچ سٹ دتا ہے۔ ایک بھرا جڑا کو بہتا پیار کرتا سی لک چھپ کے خوہ دے کنارے تے کلا ہی آیا تے آ کے آندا ویر یوسف کو گل آکھنی چاہنا دسنی چاہنا تے کہہ لے دس لے ویرا تے جناب یوسف فرماندے نے مولا تو ستار اللہ تیری قبر نو منور فرمائے۔ وہ اپنی زبان وچ آندے نے جناب یوسف علیہ السلام اپنے ویر نو مخاطب ہوندے نے تے آندے نے ویرا جدو کوئی یتیم ویکھے تے انہوں دکھ نہ دینی، جدو کوئی ماں جمیا ماں مریا یتیم ویکھے انہوں تکلیف نہ دینی، او دے سر تے ہاتھ رکھی تے اپنے دل وچ خیال کری اسا یتیم یوسف نو خوہ وچ سٹ دتا تے گل مولا بڑی پیاری کردے نے فرماندے نے ماپے والے نیر خوشی تھی، ماپے والے نیر خوشی تھی، وانگ بغیچے پل دے یتیم تائیں آس خدا دی جویں رخ جنگل دے، ماوا والے گودی لیٹم ملے آئی خوشی خزانہ، ماوا باج یتیم تائیں سارے ملک بیگانہ۔ ہم نے کانے کو جیتائی گود اٹھاوے مائی، ماوا باچو صورت سونی کسے نسی میں لائی، ویکھ لے انہاں ماپیاں دا قدر کچھ نہیں تے انہاں کولوں پوچھ لے جنہاں دے ماپے جدائیاں دے گئے میں تے رب ذوالجلال دا فرماندے نے او انسان ووصینا الانسان بوالدیہ حملتہ امہ وہنا علی وہن وفصالہ فی عامین۔ اس ماں دا قدر پا، اس ماں دی عزت کر، اس ماں دا احترام کر جن نے 9 مہینے تینوں اپنے پیٹ وچ رکھے آئے تے بندیا ہن جوانیاں نو پہنچ گیا، ہن اپنی جوانی دیاں منزلاں طے کرنا پیا تے انہاں بڈھیاں ماپیاں نو دکھ دینا پیا تے حق تیرا کی بندا؟ نشکر لی میرا شکر کر رب آندا میرا
اور کی کر اللہ شکر کرن دی توفیق عطا فرمائے. نشکر لی اے میرے بندیا میرا شکر کر, نشکر لی میرا شکر کر والے والدی کا جس ماں نے تینو جمے او دا بھی شکریہ ادا کر, والے والدی کا جس باپ نے تیرے واسطے محنت کیتیاں اس باپ دا بھی شکریہ ادا کر, جس باپ نے تیرے سامنے راتاں دیا نینداں حرام کیتیاں اس باپ دا بھی شکریہ ادا کر, جس باپ نے تیرے واسطے اپنے بڈھے وارے بھی سر تے ٹوکری چوکے تیرا پیٹ پالیا او دا بھی شکریہ ادا کر. نشکر لی والے والدی کا جس ماں نے سردیاں دیا راتاں وچ اپنے ٹھنڈے بستر تے آپ لیٹی تے سکیاں جگہ تے تینو لٹایا او دا شکریہ ادا کر, جس ماں نے تینو آپ بھوکھیا رہ کے تینو پیٹ بھر کے کھلایا اس ماں باپ دا شکریہ ادا کر. جے نہیں نہ کرے گا تب بھی نہ کرے گا تب بھی ایک وقت ہونے والا الیشال مسیح ایک ویلا آنا اللہ دے دربار وچ پیش کیتا جانا تے پھر اللہ دے دربار وچ جا کے انہاں ساری چیزاں دا جواب دیتا جانا. انہاں ماپیاں دا سلوک ہے او ماں دے دلوں ہاں نکلی اللہ دے عرش نال جا ٹکراندی تو آکھے گا دلیل کی ہے آ ذرا سندا جا میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ کے زمانے پاک دے اندر ایک نوجوان ہے بیوی وہ بھی آئی مصطفیٰ کو سونے موت دا وقت دا قریب ہے الکما دا نام ہے موت دیا گھڑیاں قریب نے تو جان نہیں نکلتی پئی سونے جان نہیں نکلتی. میرے پیغمبر نے صحابہ نو کلیا بلال جی آقا فرمایا جا تے او دے کول جا کے اچھی اچھی کلمہ پڑھو. میرے آقا حدیث پاک اندر موجود ہے لکنوا موتاکم لا الہ الا اللہ. جدو بندہ فوت ہو لگے آخری ویلا ہوئے او دے کول بیٹھ کے کھلو کے اچھی آواز نہ کلمہ پڑھو اے نہ انہوں آکھو بھی تم ہی پڑھ. موت دیا سختیاں وچے کتے گھبرا کے تے زبان تو کوئی بری گل نہ کہہ دے تے کفر دے حد تک پہنچ جائے. آقا فرماتے نے کوئی کلمہ تسی پڑھو تہاڈا کلمہ سن کے شاید او دی زبان تے بھی کلمہ جاری ہو جائے. بلال ساتھیاں نو لے جا تے او دے کول جا کے اچھی اچھی کلمہ پڑھو شاید او دی زبان تے کلمہ جاری ہو جائے. کیا سونے او تے بڑی تکلیف وچ او دی زبان تے کلمہ جاری ہوندا ہی نہیں پیا. میرے آقا فرماندے نے اچھا یہ پتہ کرو یہ دی ماں ہے جی سونے ہے فرمایا انہوں میرے کو بلاؤ کہ نہیں آ سکتی تے مینوں دسو میں وہ کول چلا جانا وا. اس بی بی نو جا کے پوچھا جاتا ہے بڈھی جی ماں ہے لاٹھی ٹیک دی میرے آقا دی خدمت حاضر ہو گئی. میرے آقا فرماتے نے بی بی اے علقمہ تیرا ہی پتر ہے جی سونے میرا ہی بیٹا تے آقا فرماتے نے بی بی ایک گل میں تیرے کو پوچھنا چاہنا سونے میرا بیٹا تے جان نہیں نکلتی پئی. آقا فرماتے نے بی بی ایک گل مینوں دس کھا جے تو ماں ہے تے تیرا پتر ہے کہو جا سی. آندی سونے بڑیاں نمازاں پڑھدا سی بڑے روزے رکھدا سی صدقہ بھی کردا سی خیرات بھی کردا سی سونے سب کچھ کردا سی پتہ نہیں میرے پتر دی جان کیوں نہیں نکلدی. آقا فرماتے نے ایک گل تو دس کھا تو ناراض تے نہیں تو نہیں ناراض ہو گیا کتے آدھی سونے میں واقعی وہ ناراض
اے بیوی کا بڑا احترام کرتا سی، وہ بھی بڑی گل منتا سی کہ میری تے انہیں قدر ہی کوئی نہیں جاتی، میری تے انہیں ویلیو ہی کوئی نہیں سی جاتی، سونیا میرا نے کوئی احترام نہیں کیتا، کوئی میری خدمت نہیں کیتی تے میں اس وجہ تو اے دے نال ناراض ہاں۔ آقا فرماتے نے بی بی انہوں معاف کر دے، آندھی ہے سونیا میرا کئی بیبیاں بھی سخت دل ہوندیاں نے، آندھی ہے سونیا میرا ادھر کو بڑا دل دکھیا میں انہوں نہیں دے معاف کرنا۔ میرے آقا فرماتے نے بلال انج کرنا، جاؤ لکڑیاں اکٹھیاں کرو، جاؤ لکڑیاں جمع کرو۔ مائی آندھی ہے سونیا لکڑا کی کرنی ہے جے؟ آقا فرماتے نے اگ بال کے تیرے پتر نو یہ وچ سٹ کے تے ساڑ دیواں گے۔ ماں دے کلیجے نو ہاتھ پیا، آندھی ہے سونیا میری آنکھاں دے سامنے میرے پتر نو اگ وچ ساڑو گے تے میں کیویں برداشت کراں گی؟ میرے آقا فرماتے نے بی بی اے تے دنیا دی اگ ہے تے اللہ دے جہنم دی اگ تے اے دے نالوں بھی بڑی ڈاڈی ہے، تو پھر انہوں معاف کر دے۔ آندھی ہے سونیا تسی گواہ ہو جاؤ میں اپنے بیٹے نو دلوں ہو کے معاف کر دیتا ہے۔ آقا فرماتے ہیں صحابیوں جا پتہ کرو جا کے کہ مائی کتے اتوں تو نہیں کہن دئی، پتہ کرو دلوں آندی ہے کہ اتوں آندی؟ سونیا کنج پتہ لگے گا؟ فرمایا جاؤ جا کے پتہ کرو علقمہ دی زبان تے کلمہ جاری ہویا کہ نہیں۔ گیا اجے دروازے رہتی نے تے علقمہ دی زبان تے کلمہ جاری اشہد اللہ الہ الا اللہ، کلمہ پڑھیا جان نکل گئی۔ میرے آقا فرماتے میں بی بی تیری ناراضگی دی وجہ تو یہ زبان تے کلمہ نہیں سی جاری ہو رہا۔ میرے بھائیو پتہ یہ لگا جے ماں باپ ناراض ہے تے رب ناراض ہے، باپ ناراض ہے ماں ناراض ہے رب ناراض ہے، انہاں دی ناراضگی مول نہ لیا کرو۔ جے ماں باپ ناراض ہو کے اپنے اولاد دے حق وچ بد دعا کر دیندے نے تے اللہ ذوالجلال دا نتیجہ دنیا تے سامنے وکھا دیندے نے۔ جناب جریج رحمت اللہ علیہ گھروں نکلیا تے باہر جنگلاں وچ جا کے تے ککھاں دی کلی پا کے بیٹھا، اللہ اللہ کرتا ہے، یہ بات اندر مصروف ہے۔ ماں ایک دن تر پئی آندی ہے پتر تو بڑا دل اتریا تے میں جا کے میلا وا پتر تے نہیں آیا۔ ماں تر پئی جنگل وچ پہنچی تے پتر اللہ دی عبادت کرتا پیا۔ ماں نے آواز دیتی وے جریج حالا عبادت رب دی ہو رہی کوئی دنیا دا کام بھی نہیں تے عبادت نفلی ہے۔ ماں دی وے جریج تے جریج اپنے دل وچ خیال کرتا ہے ایک پاسے اللہ دی عبادت کر رہا، ایک پاسے ماں آوازاں دیندی ہے پئی تے چلو ماں نال تے پھر بھی ملاقات ہو جائے گی، اللہ دی عبادت کردیا نہیں چھڈنی چاہیے۔ ماں آوازاں دے دے کے چلی گئی، پھر آئی پھر عبادت کردا پیا، ماں آوازاں دے دے کے پھر چلی گئی، پھر آئی تے پھر ویکھیا عبادت کردا پیا، ماں آوازاں دے دے کے پھر چلی گئی تے جاندیاں جاندیاں دل ایویں نہ دکھ گیا تے آندی ہے جریج میں کئی پھیرے مارے میں نہیں ہو میرے نہ ملا ملاقات نہیں ہو کیتی تے جریج اللہ کرے جدو تک کسے بدکار عورت دا منہ نہ ویکھے تینوں موت ہی نہ آئے۔ ماں دی زبان تو لفظ نکلے، ماں تر گئی، اے عبادت کردا پیا، ادھروں پنڈ وچوں منڈے نکلے تے آ کے اے جریج اللہ دے ولی نو پھڑ لیندے نے، مار دے نے، کٹ دے نے، پٹ دے نے، کلی ڈھا دیندے نے تے جریج آندا او دسو میرا گناہ کی ہے، میرا قصور کی ہے؟ نکاح تو بغیر وہ گھر بیٹا پیدا ہویا، انہوں پنڈ دیا چودھریاں پوچھیا اے بچہ کدا
اے حلال دا نہیں حرام دا تے کدائی تے انہیں دسیا اے بچہ جیڑا اللہ دا ولی جرید ہے او دا تو واضح ہے. فوراً دل میں خیال آیا کہنے لگا اللہ میری ماں دی بد دعا نے مینوں تباہ کر دیتا. ماں نے جو آخیا سی جب تک کسی بدکار عورت کا منہ نہ ویکھے تینوں موت نہ آئے. ڈیرے تے لے گیا کٹ دے مار دے تے جا کے ڈیرے بٹھا دیتا. آندے نے لیاؤ ہاں بچہ کیڑا بچہ جیڑا آندے ہو میرا تے نجائز ہے. بچہ لیا جاندہ انج بچے نو اپنی گود وچ بٹھاندے نے. دودھ پیندا بچہ او دے سر تے ہاتھ رکھدے نے تے فرماندے نے او بچہ اللہ دے حکم نال بول کے دس تیرا باپ کون ہے. بچہ اللہ دے حکم نہ بول کے دس تیرا باپ کون ہے. تے بچہ بول کے آندا او چودھری او میرا باپ اے نہیں او تے فلانا بکریاں دا چرواہا. پتا یہ لگا جیڑی گل میں دسنی چاہنا وہ گل ہے کہ اللہ ذوالجلال والی کرام نے ماں باپ دے احترام ماں باپ دے ادب دا جیڑا بل دسیا جیڑا طریقہ دسیا انہوں اپنے سینے تے منعکس کر کے لے جا. اللہ فرماتے نے واہنن اللہ واہنن وافصال فی آمین نشکر لی میرا بھی شکریہ ادا کر والدی کا اپنے ماں باپ کا بھی شکریہ ادا کر. الیہ المسیح ایک ویلا آنا ہی اللہ دے دربار وچ جاؤنا تے ہن ماں باپ کا احترام ہو رہا نا ساڈے معاشرے چ. ماں باپ بھی اپنی اولاد کی تربیت بھی صحیح نہیں کی تو پھر ایمان نے دسو اولاد کو ادب دی احترام دی توقع ہو سکتی ہے. پہلا یہ تربیت نہیں کی جب ہوں آنکھیں نہیں لگتا پھر آدھا مولوی جی تویز دیا دے منڈا آنکھیں نہیں لگتا. لے تویز دیا دے منڈا نہیں آنکھیں لگتا پھر انہیں بیگم دے آنکھیں لگنا تیرے کیا تو آنکھیں لگنا جو. ماں باپ کی واری ہے. ماں باپ آدھا اج بڈھا آیا پیو ماں اج مائی آئی سی تو بیگم کی واری ہے تو آدھا اج جی آئے اج جی آئے جی نے تو بڈھی بڈھا بن گیا میں. اچھا اللہ تمہیں سانو ماپیا کا احترام کرن دی توفیق عطا فرما. مولا فرماندے نے گل بڑی پیاری کرتے فرماندے نے وا سبحان اللہ رب عالم وا سبحان اللہ رب عالم کیا تعلیم سکھائی ہے افسوس جو آج دے لوگ اے تعلیم بلائی ماپیا تائی برا علاوہ اے آج دا نوجوان ماپیا تائی برا علاوہ گالوں پہ گڑے اپنے پتر ایسے کمان دے ماں پیو تکے کھان دے. جیڑی اپنی اولاد ہے کبھی سوچے تیرا بیٹا جے تیری نافرمانی کرے تینوں اگوں جھڑک دے تے تو میری بڑی بےزتی ہوئی ہے میرا بڑا دل دکھیا اور جی تیرا دکھدا ہے ایویں ہی تیرے پیو دا بھی دکھ. آدھے نے ایک نافرمان پتر نے نا بڈھا جا پیو نہ کھان دے قابل نہ پین دے قابل ایویں ساری اڈے نے سمجھیا ایویں گھر تاریا جان چڑھاؤ دیکھو پیو نو چکیا موڈیا تے دریا چ سٹن تر گیا.
کنارے دے اگلے پاسے سٹے لگا نا تے پیو آندا اور تیرا تو اگے کر کے سٹی اس واسطے کہ میں اپنے پیو نو ایتھے سٹیا سی کہتے دل بدلتے رہتے ہیں جو کرنا ہی وہی پر نہیں اج جے تو ماپیاں دا احترام نہیں کرتا تے کل نو اولاد کو تو کی توقع رکھنا اج جے تیرا اپنی اولاد دی نافرمانی تے دل دکھدا کڑدا ایویں تیرا ماں باپ بھی تیری نافرمانی تے دکھدا تے کڑدا تے مولا فرماندے نے اے ماں باپ تے اے والدین جڑے نے اے پتر جڑے نے ایش پہ کرتے نے گڈیاں نے کاراں نے پجاروں نے نوکر نے ساتھی نے پر پیو نو چج دا کپڑا پان نو بھی لبدا ہی نہیں پیو دھکے کھاندا پھردا تے پتر جڑے نے اپنے ایشا کردے پھردے نے تے مولا فرماندے نے اے اولاد دا نا دو دو نوکر اگے پیچھے اور دو دو نوکر اگے پیچھے اے پتراں دی عادت ہوئی تے باپ بیچارہ ہویا نہ بیمہ سوٹی پڑے نہ کوئی دودھ گوشت تے حلوے کھیرا اور رنا بیٹھیاں کھاون تے سکا ٹکڑا ماپے اگے اے کتے وانگ چلاون گل بڑی عجیب کرتے ہیں فرماندے نے 9 مہینے جس پیٹ چ رکھیا 9 مہینے ماں نے 9 مہینے جس پیٹ چ رکھیا اوے او دی قدر نہ کوئی رن پاوے 100 چھتر مارے بہت پیاری ہوئی ماں دا احترام اپنی جگہ بیگم دے حقوق اپنی جگہ میں یہ مطلب نہیں کہ بیگم پیچھے لگ کے ماں نو ٹکے دے کے کر دے تے بیگماں نو بھی اللہ دے دے وہ بھی پتہ کیا ہوں یا بڈھی نو رکھ یا مینو رکھ ہے بڈھی نو یا کر کر ہوں ایک گھر ساڈا دوہاں دا گزارا نہیں ہوتا تے اے ایڈا جھڈو ہے اچھا پھر سرکار اسی بھی تہاڈی خدمت لئی جمے ہاں ماں جاتی ہے تو خزماں نو کھا ماں نو پتا کی آدھا بولیے ہوں تینوں پتا ہے پھر گزارا نہیں ہوندا تینوں پتا پھر بیگم تو بغیر تے نہیں نہ گزارا ہوندا بچے جو ہے اور گھر جو جانا ہے یہ ہو جانا اچھا پھر مائی تو ہور کو ٹکانا لا اللہ اللہ اور آج ماں نال یہ کرنا کل تیری اولاد بھی تیرے نال یہ سلوک کرے گی اللہ میرے بھائیو میرے برادر آؤ ذرا رب ذوالجلال کو دعا کریا کر والدین تسی بھی اپنی اولاد نو پیار نہ محبت نہ چنگی تربیت دین دی کوشش کریا کرو جے اولاد چنگی نکلے گی تے کدی تیرے واسطے ہاتھ چکے ہوں گے تے آکھن گے ربنا اغفر لی دعا پہ کریں گے ربنا اغفر لی ولوالدیا وللمؤمنین یوم یقوم الحساب تیرے واسطے بخشش دیا مغفرت دیا رب ذوالجلال کو دعا کرتے نظر آؤ گے اللہ ذوالجلال کو دعا ہے اللہ منو تے تانوں اپنے ماں باپ دا حق پہچان کے اور نہ دی خدمت کرن دی توفیق نصیب صدقہ میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا یزدان شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا یزدان شہید میڈیا سروس